السلام علیکم دوستو، جی آیاں نوں۔ میں ہاں تہاڈی اپنی پنجابی ریویو والی۔ اج اسی گل کراں گے اک ایسے ڈرامے دی جیہنے سچ وچ میرا دل جت لیا۔ میں گل کر رہی ہاں گرین ٹی وی دے ڈرامہ دنیا پور دی۔ ایہہ ڈرامہ نہ صرف اک کہانی آ، بلکہ ساڈی اپنی زندگی دی تصویر آ۔ ایداں دے کردار آ لگدا جداں ساڈے ارد گرد ہی رہندے نیں۔ کوئی مطلب پرست، کوئی دو نمبر تے کوئی بھولا بھالا تے کوئی بہت ہی وڈا چلاک۔ جداں ہیرو اک سین دے وچ کہندا وا، "دنیا میں کوئی کسی کا نہیں ہوتا، جب تک مطلب ہے تب تک ساتھ ہے۔" تے سچ دساں، ایہی ہو رہیا اج کل۔ ڈرامے دے سین کمال آ، کدی ہسدے آ، کدی رلاندے آ، تے کدی دل چوں اک ہی گل نکلدی آ، واہ بئی واہ۔ تے ہاں، کہانی وچ ایسے ایسے ٹوئسٹ آندے آ کہ بندہ سوچدا اے، اوئے ہوئے، ایہہ کدوں ہو گیا؟ میں تے کہوں گی، جے تسی دنیا پور ہجے تک نہیں دیکھیا تے اج رات ہی پلان بنا لو تے فیر مینوں کمنٹ کر کے دسیو کہ تہانوں کیہڑا سین سب توں چنگا لگا۔ میری طرفوں 10 چوں 9 نمبر ایس ڈرامے نوں۔ تے گرین ٹی وی ایداں دے زبردست ڈرامے لیا رہیا تے میری دعا وا کہ ہمیشہ گرین ٹی وی تے ایداں دے زبردست ڈرامے دیکھن نوں ملن۔ چلو جی، ہن دیو مینوں اجازت۔ میری سپورٹ واسطے میرے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں شیئر وی کر دیو۔ اپنا بہت سارا خیال رکھیو۔ ملدے آں اگلی ویڈیو وچ۔